ابو سفیان کیونکہ یہ جنگ احد 3 ہجری وچ ہوئی، اس تو پہلے جنگ بدر ہوئی سی سن 2 ہجری وچ، تے کفار دا سرغنہ ابو جہل جنگ بدر یعنی 1 سال پہلے 2 ہجری وچ ماریا گیا سی۔ ہن جنگ احد وچ کفار دی طرفوں قیادت کر رہا سی ابو سفیان، اس جنگ دی قیادت کفار دی طرفوں ابو سفیان کر رہا سی۔ ابو سفیان حیران سی کہ ساڈے کول ہزاراں دا لشکر ہے اور صبح تو لے کے ہن تک صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چند فداکار نے تے انہاں نوں نہیں ہٹا سکیا۔ اس گل دے وچ بڑا پریشان سی ابو سفیان اور حیرت دا اظہار کر رہا سی۔ چنانچہ ابو سفیان اس تو پہلے کوئی تدبیر کردہ، کوئی نئی تدبیر سوچدہ، ایک مجاہد جنہ دا نام ہے حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ، انہوں نے ابو سفیان نو ویکھیا تے ابو سفیان تے حملہ کر دیتا، اور حضرت حنظلہ نے تیش وچ آ کے، غصے وچ آ کے ابو سفیان دے گھوڑے دی گردن اڑا دیتی۔ ابو سفیان زمین تے گر گیا، حضرت حنظلہ اس دی چھاتی تے بہ گئے۔ اس دا کام کرن والے سن، انہوں قتل کرن والے سن کہ کفار وچوں ایک آدمی جس دا نام شداد بن الاسود ہے، وہ پہنچ آیا اور اس نے حضرت حنظلہ نو شہید کر دیتا۔ انا للہ و انا الیہ راجعون۔ جس ویلے حضرت حنظلہ شہید ہو گئے اور جنگ بھی ختم ہوئی، تو بعد میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے شہیداں دیاں لاشاں نو اکٹھا کرنا شروع کیتا، تے وچ حضرت حنظلہ دی لاش کوئی نہیں سی۔ سرکار نے آسمان وال نگاہ کیتی تے آپ نے خبر دیتی، آپ نے فرمایا میرے صحابہ، حضرت حنظلہ دی لاش نو فرشتے چوک کے لے گئے نہیں، اور زمین اور آسمان دے وچکار حضرت حنظلہ نو غسل دیتا جا رہا ہے۔ پھر آپ نے فرمایا کہ وجہ معلوم کرو، کی وجہ ہے؟ شہید تے دوجے بھی ہوئے پر حضرت حنظلہ نو ہی فرشتے کیوں غسل دے رہے نہیں؟ پتہ چلیا کہ جنگ تو 1 دن پہلے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ دی شادی ہوئی سی، اور جدوں جنگ دا نگارہ وجیا اور جنگ واسطے جدوں بلایا گیا تے انہاں نوں غسل دی حاجت سی، غسل دی حاجت سی۔ سر دھونا شروع کیتا، اجے ادھا سر دھوتا سی کہ کملی والے دا حکم آ پہنچیا کہ نکلو مسلمانوں، جہاد دی طرف نکلو۔ انہاں نے کہا اگر غسل کردا رہا تے نبی دے فرمان دی تعمیل وچ دیر ہو جائے گی۔ اینی دیر بھی گوارا نہیں کیتی اور غسل اتھے ہی چھڈیا اور جہاد وچ شامل ہو کے شہید ہو گئے، بغیر غسل کیتیاں جہاد وچ شامل ہوئے اور شہید ہو گئے۔ نبی دے حکم تے اس طرح لبیک فرمایا اور حضور دے کولوں غسیل الملائکہ دا لقب پایا۔ کملی والے نے فرمایا حنظلہ غسیل الملائکہ ہے کہ فرشتیاں نے اس نو غسل دیتا ہے۔